ساڈے نال نا سیگے جیہڑے، ہاں جی۔ اوہناں دا کل پرس گم ہو گیا۔ اچھا۔ پرس گم ہو گیا، اوہدے چ ڈالر سی امریکن۔ اچھا جی۔ نال وچ پیسے سی۔ اچھا جی۔ اچھا، اوہناں نے سیکیورٹی دا اینا ودھیا ساڈے نال اوہناں نے گائیڈنس کیتی نا، ہاں۔ بہت زیادہ۔ اچھا جی۔ جنا چر لبھ کے نہیں نا دتا، ہاں جی۔ ساہ نہیں لیا۔ اچھا، ساڈا دیس پنجاب دیکھن والے دوستو، ہاں۔ السلام علیکم، ست سری اکال۔ اسیں اج موجود ہاں مینار پاکستان لاہور تے دنیا بھر توں اور چڑھدے پنجاب توں بہت ساریاں سکھ سنگتاں بابا جی گرو نانک دے گرپورب مناؤن واسطے لاہور پہنچیاں ہوئیاں۔ ساڈے نال کجھ پروہنے موجود آ، اسیں اوہناں نال گل بات کردے ہاں کہ اوہناں نوں پاکستان پہنچ کے کیہو جیہا لگ رہیا تے اوہناں دے گرپورب دیاں جیہڑیاں تقریبات آ، اوہ کس طرح ہوئیاں۔ سردار جی، ست سری اکال۔ ست سری اکال جی۔ کی حال چال اے؟ ودھیا جی، ٹھیک ٹھاک۔ کی نام تہاڈا؟ سلوندر سنگھ جی۔ سردار جی، کتھوں آئے آ؟ اسیں ترن تارن ضلعے توں آئے آں جی۔ پنڈ کیہڑا اپنا؟ پنڈ ساڈا کالیہ سکترا۔ ایہہ تہاڈے پنڈ دے نال نال ہور کیہڑے کیہڑے پنڈ؟ ایہہ اودھر پنجاب دے راجوکے، مدر، تے دول، کلنجھر، مناواں، بھورے، مستگڑھ، اس طرح کر کے لگ کھیم کرن۔ کم کار کی کردے؟ واہی کردے آں جی۔ اچھا، زمیندار آ؟ ہاں جی، ہاں جی۔ تے کنی کو زمین اپنے کولے؟ ہیگی آ 10 کو کلے جی۔ اچھا، فیر تاں تگڑے زمیندار آ جی۔ ہاں جی، ہاں جی۔ تے سناؤ، پہلی واری آئے؟ ہاں جی، پہلی واری آئے جی۔ تے کیہو جیہا لگیا فیر پاکستان پہنچ کے؟ بہت ودھیا لگا جی پاکستان پہنچ کے۔ کتھوں کتھوں پھر کے آئے، کیہڑے کیہڑے گردواریاں دے درشن ہوئے جی؟ پہلوں گئے ننکانہ صاحب۔ اچھا جی۔ فیر گئے آں پنجا صاحب۔ اچھا۔ تے ہن ایتھے دوجا کرتارپور رہے آں۔ ہاں جی، حسن ابدال وی گئے ہونے، پنجا صاحب اوہی اے۔ ہاں جی، ہاں جی، اوتھے ہی۔ سچا سودا وی گئے؟ ہاں جی، سچا سودا وی گئے۔ روہڑی صاحب وی گئے ہونے؟ ہاں، روہڑی صاحب وی گئے آں۔ سناؤ فیر، کیہو جیہا لگا؟ ودھیا لگا جی ایتھے آن کے، پاکستان آن کے۔ پاکستان والے گردوارے جیہڑے آ گرو گھر آ تے یا جیہڑے اپنے پنجاب دے گرو گھر آ، چڑھدے پنجاب والے، اوہناں چ کوئی فرق محسوس ہویا تہانوں؟ نہیں جی، کوئی فرق نہیں محسوس ہویا۔ بہت آپاں نوں اہتمام ایتھے پاکستان دے لوک ایہناں نے دتا اے، بہت سیوا پانی ساڈا کیتا اے۔ گرو گھراں دی سیوا سنبھال آ جیہڑی، اوہناں بارے کی کہندے آ؟ ٹھیک اے؟ ٹھیک ہی آ جی، جیہڑے کرن ڈئے آ، اودھر تھوڑا جیہا ساڈے زیادہ ہوندی آ۔ ہاں جی۔ من کے چلو کہ اودھر، ایدھر تھوڑا جیہا زیادہ نیں، ہاں ایدھر جی، لوک گھٹ کر کے فرق تاں تھوڑا جیہا پیندا ہی آ جی۔ بالکل ایسے طرح۔ ہاں جی۔ سناؤ، جیہڑے سرکاراں نے پربند کیتے آ، ہاں جی۔ اوہ کداں دے آ؟ پربند بہت ودھیا کیتے۔ لنگراں دے، رہائش دے؟ بہت ودھیا، لنگراں دے، رہائش دے، کوئی نہیں، سانوں مشکل نہیں آئی وی کوئی۔ سیکیورٹی دے؟ سیکیورٹی دے بہت زیادہ، ہاں جی۔ زیادہ تر آ جنے وی آپاں بیٹھے آں، زیادہ تر بزرگ ہی آ سفید داڑھیاں والے۔ ہاں جی، ہاں جی۔ جیہڑی نوجوان پیڑھی آ، تھوڑی گھٹ آ، گھٹ کی بلکہ بہت گھٹ آ۔ ہاں جی، ہاں جی۔ ہن آ ویکھو، اسیں اگر جے اٹھ بندے بیٹھے آں تے اک وچ منڈا، ہاں جی، اک باقی زیادہ تر جیہڑے آ اوہ زیادہ عمر والے آ۔ ہاں جی۔ ایہدی کی وجہ؟ ایہدی وجہ جی منڈیاں دا رجحان نہیں ایڈا، اوہ آن کے خوش نہیں ایدھر وی گرو دھاماں دے درشن کریے، تے بزرگاں دا زیادہ تھوڑا جیہا، تے اوہ تاں نہیں آؤندے۔ نہیں، کی گرو دھاماں نوں آؤنا اوہ چنگا نہیں سمجھدے؟ نہیں، چنگا سمجھدے آ جی، اوہناں دا نہیں اینا وی گھٹ پریم کر کے جیہڑا نہیں آؤندے اوہ۔ ہاں جی۔ اج شاپنگ شوپنگ کرن گئے سی لاہور؟ ہاں جی، گئے سی۔ کداں دا لگیا لاہور؟ ودھیا لگا جی، بہت ودھیا لگا لاہور شہر۔ بازاراں چوں آئے گھمدے ہونے۔ کیہڑے کیہڑے بازار ویکھے اج لاہور دے؟ لاہور آ لاگے لاگے ایدھر گئے آں بازار دوجا۔ کیہڑے؟ آ ایدھر نوں جائی دا نہیں گا، گرو رامداس دے گردوارے صاحب نوں تے ایدھر بازار جیہڑی۔ اوہ کپڑے والی مارکیٹ؟ ہاں جی، کپڑے والی مارکیٹ۔ انارکلی نہیں گئے؟ نہیں، انارکلی سویرے جانا۔ اچھا، انارکلی سویرے جانا۔ ہاں جی۔ تے پنجابی جتیاں والے بازار چ نہیں گئے؟ نہیں، جتیاں والے چ وی نہیں گئے۔ اودھر وی سویرے ہی جانا؟ ہاں، سویرے جاواں گے ہن۔ اچھا۔ ہاں جی۔ تے اج کدوں پہنچے تسیں ایتھے؟ اسیں تاں راتیں پہنچے آں جی۔ اچھا، راتیں پہنچے۔ ہاں جی۔ رات ایتھے ٹھہرے آ کے؟ ہاں جی، رات ایتھے ٹھہرے آں۔ باقی کوئی مسئلہ، پرابلم، مشکل اوکڑ تاں نہیں آ رہی؟ نہیں جی، کوئی نہیں آ رہی۔ چلو، تے ہن اگلی واری فیر آؤن دا ہے ارادہ کہ بس ایہہ آخری پھیرا سی؟ نہیں، اگلی واری تاں جی ہن وساکھی نوں میں پاسپورٹ دے دینا، وساکھی نوں ویزا لگ گیا، وساکھی نوں ہی آؤں گا۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ چلو، لو جی، فیر جیوندے وسدے۔ ہاں جی۔ ماتا جی، ست سری اکال۔ ست سری اکال جی۔ کی حال چال آ؟ بہت ودھیا جی۔ کی نام آ اپنا؟ امریک کور۔ کتھوں آئے آ جی؟ اسیں امرتسر توں۔ امرتسر توں۔ کیہڑا پنڈ آ اپنا؟ اسیں ویسے تے شہر چ ایئرپورٹ روڈ تے۔ اچھا، ایئرپورٹ روڈ۔ پنڈ ساڈا پچھلا وہیں کوئی۔ اچھا، اچھا۔ تے پہلی واری آئے؟ پہلی وار آئے۔ تے فیر کیہو جیہا لگا پاکستان؟ ہاں جی، بہت ودھیا لگا۔ اچھا۔ بہت سوہنا۔ سانوں سیکیورٹی دا تہانوں میں دساں، ساڈے نال نا سیگے جیہڑے، ہاں جی۔ اوہناں دا کل پرس گم ہو گیا۔ اچھا۔ پرس گم ہو گیا، اوہدے چ ڈالر سی امریکن۔ اچھا جی۔ نال وچ پیسے سی۔ اچھا جی۔ اچھا، اوہناں نے سیکیورٹی دا اینا ودھیا ساڈے نال اوہناں نے گائیڈنس کیتی نا، ہاں۔ بہت زیادہ۔ اچھا جی۔ جنا چر لبھ کے نہیں نا دتا، ہاں جی۔ ساہ نہیں لیا۔ اچھا۔ اینی سیکیورٹی سی۔ اینا ودھیا۔ اوہ کی آپے ڈگ پیا سی یا کسے نے کڈھ لیا؟ ہاں جی، آپے ڈگ پیا۔ آپے ڈگ پیا سی، اچھا۔ تے پر اسیں تے حیران رہ گئے، اسیں فوٹو لئیاں اوہناں دیاں، اچھا۔ منڈیاں دیاں۔ اچھا۔ اسیں ساڈے بچیاں نوں دسیا، اسیں فون تے، کرتارپور گل ہوئی، ہن تے گل نہیں ہوئی۔ ہاں جی۔ اسیں اپنے بچیاں نوں دسیا، اسیں کہیا ایداں کر کے، آہندے، "ممی، اوہناں دی فوٹو لے کے آیو، نال لوا کے لیایو۔" صحیح، صحیح۔ تے اسیں فوٹو لوائی کل اوہناں نال۔ ہاں جی۔ سانوں ہور سب توں ودھیا سیکیورٹی دا بہت پربندھ ودھیا لگا۔ تے جیہڑے اپنے رہائش دے انتظام کیتے آ، کھان پین دے کیتے آ، گردواریاں دے اندر؟ ٹھیک ٹھاک ہے، ودھیا۔ ٹھیک، اوہدے چ نہیں کوئی مسئلہ مسائل آیا؟ لنگر ٹائم نال لبھدا رہیا؟ اوہی آپے لبھ لیندے آں۔ اچھا۔ سانوں لبھنا آؤندا۔ کہ ایہہ نہ جا کے کہو سانوں روٹی نہیں ملی اوتھے۔ روٹی ملی اے سانوں بہت۔ ہاں جی۔ اسیں آپے لبھ لیندے آں، آپے سیوا کر لیندے آں۔ تے رہائش دا انتظام وی ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک ہے۔ ہاں جی۔ ہور کوئی اوہ دسو وی جیہڑا کوئی تہاڈے نال مشکل پیش آئی ہووے؟ نہیں، کوئی مشکل نہیں۔ کوئی ہور واقعہ؟ خوش آ کے؟ بس۔ کیہو جیہا لگا پاکستان؟ بہت ودھیا لگا۔ ہن وی گھم کے آئے، بچے نا اینا پیار کرن ڈئے نا راہ چ۔ ہاں۔ اسیں اوہ بیٹھے آٹو تے، تے کہندے اسیں وی آؤنا چاہندے آں۔ ہاں۔ پر سرکاراں دے تھوڑے جیہے ہیگے نا کہ سانوں ویزے گھٹ ملدے۔ آہندے اسیں ویلکم کردے۔ میرے خیال چ پچھے ای موٹر سائیکل تے منڈا، صحیح۔ ساڈا پاکستانی ایدھر دا۔ کہندا کہ آنٹی، اسیں ایتھے کسے نوں کچھ نہیں آہندے ماتا۔ نہیں، نہیں کہنا کیوں کسے نوں؟ ساڈے تسیں بھیناں بھرا، اسیں تہانوں میں کہیا اسیں وی نہیں کہندے۔ ہاں جی۔ اسیں وی گل بات آپاں پہلاں کٹھے ہی سی۔ کٹھے ہی۔ ہاں جی۔ میں کہیا گھم آئے لاہور فیر جی؟ ہاں جی، گھم آئے۔ کداں دا لگا لاہور فیر؟ کہندے جیہنے لاہور نہیں دیکھیا، جمیا نہیں۔ ہیں؟ ماتا تاں جم پئی فیر۔ اسیں جم پئے۔ تے کیہڑے کیہڑے بازار گئے؟ بازار ایہہ ہوئی، سانوں تے بہتا جانکاری نہیں ایویں۔ اچھا۔ کیونکہ گردوارے صاحب، گرو رامداس۔ سدھے سدھے گئے آں اوسے سڑک توں فیر۔ تے ماتا کی کی لیا فیر؟ اسیں پجامے کرتے لئے بچیاں واسطے، اچھا۔ سارے بچے۔ ہاں جی۔ تے لکیاں جتیاں لئیاں، پتہ نہیں ہن اوہ اصلی آ جاں نقلی۔ نہیں، اصلی ہوندیاں، کوئی مسئلہ نہیں، نہ وی اصلی ہوئیاں، تہانوں پتہ لگ جانا۔ ہاں جی۔ پر سرداراں نال وعدہ گھاٹا نہیں کرنا۔ نوہاں واسطے سوٹ لئے۔ اچھا۔ اپنے۔ کنیاں نوہاں ماتا؟ دو۔ تے نوہاں دا خاص خیال رکھنا، نہیں تاں گھر جاندیاں نے اگلیاں نے کہنا، فیر ویکھ لو، فیر پتہ ہی اے تہانوں۔ ہاں جی۔ ہیں؟ نوہاں میریاں بہت اچھیاں۔ ہاں جی۔ کچھ نہیں منگدیاں۔ اوہ سساں وچاریاں چنگیاں ہی ہوندیاں، باہر آ کے ایہی کہندیاں، میری نونہہ ورگی تے ہے ہی کسے دی نہیں۔ دوویں باہر آ گھر۔ ہاں جی، اوہ پر جو ماتا کہندی ہوندی اے، ماتا ہور پاسیوں کہندی اے وی میری نونہہ ورگی تاں کسے دی نہیں۔ ہاں جی، ہاں جی۔ پر لوک سمجھدے وی پتہ نہیں چنگی اے۔ باقی تسیں پچھیا نا وی بچیاں دا رجحان کیوں نہیں گا؟ ہاں جی۔ بچیاں دا بہت رجحان اے۔ ہاں جی۔ پہلاں ساڈے بزرگ ہی آؤندے سی چل۔ اچھا جی۔ ہن تے سگوں اسیں جنے منڈے ویکھے آ نا، ہاں جی، ہاں جی۔ ایتھے آ کے ساڈے بہت منڈے آئے جے۔ ہاں۔ بہت آئے منڈے۔ صحیح۔ بہت ودھیا ساڈے سیوا کرن ڈئے منڈے۔ ہاں جی۔ کافی منڈے آن کے اوسے ویلے سیوا کرن ڈئے پیندے۔ منڈے بہت زیادہ آئے۔ صحیح۔ پہلاں ساڈے بزرگ ہی آؤندے کلے۔ صحیح۔ پہلاں تاں آؤندے ہی نہیں سی منڈے۔ ماتا، ہن تے کڑیاں تسیں بڑی دیر بعد آئے آ، کی چکر اے؟ مثلاً اینی عمر لنگھا کے کیوں؟ گھر دے رجھیویں۔ گھر دے کی رجھیویں، ایڈا کیہڑا اوتھے؟ پہلاں بچے ویاہن والے سی۔ ہاں جی۔ فیر ایہہ وی ایداں ہی سروس ہلکی پھلکی کردے سی۔ اچھا جی۔ ہن بچے آہندے نہیں کرنی۔ بچیاں توں فارغ ہو گئے تے ہن تسیں کہیا وی چلیو فیر۔ ہاں جی۔ تے فیر ٹھیک رہیا سارا وزٹ ٹور جیہڑا؟ بہت ودھیا جی۔ چنگا لگیا؟ چنگا لگیا۔ تے ہن دوبارہ آؤنا کہ نہیں آؤنا؟ ویکھو، جیندے رہے تے آواں گے۔ نہیں، جیندے تے ارادہ تاں دسو، اوہ تاں فیر زندگی موت تے اللہ دے وس اے۔ ہاں جی، ہاں جی۔ آواں گے، ہاں جی۔ پر اپنی تے کوشش ایہی اے نا۔ پر اوہ تے اللہ نوں پتہ نا وی کداں۔ لو جی ماتا، بڑا چنگا لگیا تہاڈے نال گل کر کے، جیندے وسدے رہو۔ ہاں جی، ٹھیک اے۔ دھنواد جی، تہاڈا بہت بہت۔